ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی الصلاة والسلام عليك يا خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم تیرے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں کوئی لب کوئی زبان خاموش نہ رہے مل کے پڑھو صلاۃ والسلام علیکہ یا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر امدادکن ازرن جو غم آزادکن در دین و دنیا شادکن یا غوث آزم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل آرا رحمما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم داتا کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم حضرت چلے معراج کو بلغ العلا بکمال ہی اندھیرا تھا اجالا ہو گیا کشفت دجا بجمال ہی سارے ادائی دو خسائل پائے گئے حسنت جمیع خسال ہی لازم ہے تم پر مومنو یہ پڑھو پڑھیے صلی اللہ علیہ یا اچھا بھائی نال درود پڑھے جاؤ تے نال تھوڑا تھوڑا آگے آ جاؤ ایڈی جگہ ہے نا ان پڑھ کرو تاکہ بعد والے بندے آسانی نال بیٹھ جائیں آجو تھوڑا تھوڑا آجو بزرگو اگے آجو آجو اٹھ جو مان لیدی اٹھ جو اگے آجو پیچھے جڑے بندے نے پھر ڈسٹرب ہوں گے اگے گیا آجو ہے جگہ کافی خالی پیچھے جننے بھی بیٹھے نے اگے گیا ہو تھوڑا تھوڑا پڑھو سارے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھئے وسلم علیکہ یا حبیب اللہ دل یار دا نظرانہ پھر محبوب دی مرضی او گل لاوے
ٹھکراوے او محبوب دی مرضی گل لاوے یا ٹھکراوے کون انہوں سمجھاوے اوے اپنے جیا کینوں نو کون انہوں سمجھاوے اوے اپنے جیا کینوں نو او جدی کالیاں او زلفاں دی اور رب آپ قسم کھاوے جدی کالیاں او زلفاں دی رب آپ قسم کھاوے را یار دا ملنائے پھر اس راہ کو نہ ہٹنا ہے بولو سبحان اللہ اے عاشق دل دی گل کی ہے کہ را یار دا ملنائے پھر اس راہ کو نہ ہٹنا ہے اور راہ دے وچ اڈی کاندے او ساڈی جان نکل جاوے پھر محبوب دی مرضی گل لاوے یا ٹھکراوے اور مقطع سنیا جی جنہیں نات خاں بیٹھے نے حضرات حضور دیاں ناتاں پڑھ دیں دنیا تے محمد علی زوری قصوری رحمت اللہ علیہ فرما دے نے مزہ تاد دے جدو جنت جائیے تے حضور آکھن ہون سنا سانو نات ایند نہیں اچھا بولو سبحان اللہ مقطع سنیا جی حضور او تو جنت آکھن کے ہون سنا نات شیر سنو تو سبحان اللہ دی چھال لانی چاہی دی محبت نہ بولو سبحان اللہ جنت وچ مزہ آوے سرکار جے اے فرماون کہ لے آؤ ظہوری نو مینو ایک نعت سنا جاوے لے آؤ ظہوری نو ایک نعت سنا جاوے پھر محبوب دی وہ مرضی گل لاوے یا ٹھکراوے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود نبی اکرم شفیع معظم تاجدار انبیاء حبیب کبریاء شفاع روز جزا شب اسرا دے دھولا مالک ہر دو سرا جانے کائنات بلکہ جانے جہانے کائنات بلکہ فخر موجودات کائنات بلکہ وجہ تخلیق کائنات آمنہ دے دلہارے عبداللہ دے دریتیم یسرب دے والی تواٹے اور میرے آقا و مولا و ملجا حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان اسلامی بھائیوں آج دی یہ محفل پاک بسلسلہ اصال ثواب دے حوالہ دے نال انعقاد پذیر ہے جناب محترم محمد شہباز بھائی
آپ دے والد صاحب دے سفانی دنیا تو پردہ کر کے آپ دے صالح صاحب دے حوالہ دے نال اس محفل دا انعقاد کیتا گیا ہے۔ دعائے اللہ کریم مرحوم دی کامل بخشش فرمائے، قبر نو حد نگاہ تک رسی اور کشادہ فرمائے، اور اساں جننے بھی مل کے بیٹھے ہیں اللہ کریم ساڑھے سارے دے گناہاں نو معاف فرمائے۔ میں مشکور ہاں عاشق مدینہ عاشق رسول جناب محترم محمد ظہیر عباس اتاری صاحب دا قبلہ نے حکم فرمایا بندہ نچیز حاضر اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرمائے، آپ نو سن کے اس تے عمل کر کے دوجیاں دوست تک پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، موت اٹل حقیقت ہے، اور کوئی بندہ دنیا تے ایسا نہیں کہ جڑا دعویٰ کرے کہ میں دنیا تے آیا لیکن میں مرنا نہیں۔ پوری دنیا تے کوئی بندہ ایسا نہیں جڑا دعویٰ کرے کہ میں ساری زندگی دنیا تے رہنا ہے۔ جڑا آیا ہے انہیں ایک نہ ایک دن اتھو جانا ہے۔ جڑا آیا ہے کوئی ایک دن دا ہو کے دنیا تو جا رہے ہیں، کوئی 10 مہینیاں دا ہو کے جا رہے ہیں، کوئی 3 سال دا ہو کے جا رہے ہیں، کوئی جوانی چ جا رہے ہیں، کوئی بڑھاپے چ جا رہے ہیں۔ جیڑا بھی آیا ہے انہیں موت دا ذائقہ چکھنا ہے۔ کلو نفس ذائقۃ الموت، ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ وہ چاہے اللہ دے نبی سن، چاہے اللہ دے ولی نے، چاہے اسی گناہگار ہاں، ایک نہ ایک دن اسی دنیا چھڑ کے تھے قبر چ جانا ہے۔ اگر تے دنیا تے اچھے عمال کیتے ہونگے، کسی دا حق نہیں کھاتا ہوئے گا، نمازاں پڑھیاں ہونگیاں، روزے رکھے ہونگے، حضور صلی اللہ علیہ وسلم دی شریعت تے چل دے ہوانگے، تے پھر سانو کسی قسم دا ڈر نہیں، پھر روح بھی نکل جائے گی، قبر چ چلے جاوانگے تو سکون دی نیند سوانگے۔ لیکن جی دنیا تے کسی نال بدتمیزی کیتی ہوئی، کسی دا حق کھاتا ہویا، تے پھر اسی اپنے گریباں چاتی ماری ہے، کسی نو ایک منٹ نہیں پتا میری زندگی کی نہیں ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے مسجد نبی دے اندر، تے میری سرکار نے ایک صحابی نو کھڑا کیتا، تے کھڑا کر کے حضور فرمان لگے بیلیا دس تینوں کی پتہ ہے تیری عمر کنی ہے؟ گل توجہ نہ سنیا جی، تینوں کی پتہ ہے تیری عمر کنی ہے؟ صحابی کھڑے ہو کے عرض کیتی کملی والیا مینوں اے نہیں پتا کہ میں ایتھوں اٹھ کے گھر تک اپنے پہنچنا یا نہیں پہنچنا۔ تے حضور مسکرا کے کہن لگے یارا ایڈی لمبی اڈیک لائی آ، ایڈی لمبی اڈیک لا کے بیٹھا کہ اتھو اٹھیں گا تے گھر جائیں گا تے پھر روح نکلنی ہے نہیں نکلنی۔ حضور نے دوسرے صحابی نو کھڑا کیتا، کھڑا کر کے حضور فرمایا ہاں تینوں کنا پتا ہے؟ عرض کیتی کملی والا مینوں ایویں نہیں پتا کہ میں بیٹھا ہاں میں کھڑے ہونا ہے یا نہیں ہونا۔ حضور مسکرا کے فرمایا تو بھی ایڈی لمبی اڈیک لائی ہے کہ بیٹھا ہے کھڑا ہونا ہے یا نہیں؟ عرض کیتی کملی والا تسی دسو ہاں تانوں کی پتا ہے کہ موت کدوں تک کنی کا قریب ہے؟ تے کملی والے فرمایا اگر مینوں پوچھدے ہو نا تے میں محمد ہے آکھنا وا کہ جیڑا ساہ میں لیتا ہے وہ پتہ نہیں باہر آنا بھی ہے کہ نہیں آنا، جیڑا ساہ میں لیتا ہے وہ پتہ نہیں باہر آنا ہے کہ نہیں آنا۔ میرے بھائیو موت دا کسے نو نہیں پتا، کوئی بندہ بھی دعویٰ نہیں کر سکتا کہ مینوں پتہ ہے مینوں موت کدوں آنی ہے۔ اسی اتھوں اٹھیے کسے بندے نو موت آ جائے دنیا تو تر جاوے، موٹر سائیکل چلاندے ہوئے ایکسیڈنٹ ہوئی ہوئے دنیا تو تر جاوے، کرنٹ لگے دنیا تو تر جاوے، بننا ایک نہ ایک دن ہے وے، لیکن بندہ مرے ادوں جدوں لباں تے محمد عربی تو درود و سلام پڑھدا ہوے، جدوں حضور دا سچا عاشق ہوے ادوں دنیا تو جاوے تے پھر مزہ آندا ہے، ادو دنیا تو توڑ جاوے پھر اطمینان دی نیند سوندا ہے تے پھر قبر چ جاندا ہے تے پھر مدینے والی دی زیارت ہوتی ہے، پھر حضور تشریف لے کے آندے نے، حضور آندے نے۔ اسی واسطے میرے بھائیوں میں آنا وا دنیا تو ایک نہ ایک دن بندیاں نے چلے آ جانا ہے، جیڑا دنیا تے آیا ایک نہ ایک دن انہیں دنیا تو چلے آ جانا ہے۔ موت امیر نو بھی آنی ہے تے موت غریب نو بھی آنی ہے، موت پیر نو بھی آنی ہے، موت مرید نو بھی آنی ہے، موت استاد نو بھی آنی ہے تے موت شاگرد نو بھی آنی ہے، موت نبیاں نو بھی آئی ہے، موت ولیاں نو بھی آ رہی ہے، موت سانو بھی آ جانی ہے۔ ایک نہ ایک دن دنیا چھڑ کے سی قبر دے اندر چلے آ جانا ہے۔ اج جنہ یاراں بیلیاں تے سی بڑے مان کرنے آ، جنہ یاراں چ بہ کے سی آنے تیرے بغیر سی زندہ نہیں رہ سکدے، جے تو مر جائے گا تیرے پیچھے میں بھی مر جانا ہے۔ جنہ واسطے سی رونے آ او یار جدوں رو نکل جاوے پھٹے تے پا کے نوا کے گلوں کپڑے بھی اتار لیندے نے، انگوٹھیاں تے ہاتھ جو گھڑیاں بھی اتار لیندے نے،
تے منجیاں نو موڈیاں تے اٹھا کے قبرستان لے کے چلے جاندے نے قبرستان جا کے 2 من مٹی پوتھی پا کے واپس آ جاندے نے تے مڑ کے چاتی نہیں پاندے مڑ کے جناب والا حال پوچھن قبرستان نہیں جاندے میرے بھائیو ایک دن دنیا تو چلے آ جانا ہے تینوں تیرے گھر والے نے اٹھا کے قبر دے وچ دفنا کے واپس آ جانا ہے اسی واسطے میں آنا وا تینوں کلیاں گھر تو کٹیں گے او تینوں کلیاں او گھر تو کٹیں گے جا جنگل ادے وچ او کھٹیں گے تینوں ہیٹ مٹی دے او ٹپیں گے پڑھیے لا الہ نانا جدے موچ زبان مل کے بولے گا لا الہ للہ حق لا الہ آج اسی اپنے کپڑیاں تے بڑا مان کرنے آج مٹی لگ جاوے کاٹن دے سوڑ نو سی چاڑ کے بہنے مٹی کیوں لگی میرے بھائیوں جی دو دنیا تو تر جانے گھر والیاں نے جناب والا بدن تو کپڑے بھی اتار لینے گھر والے نے اتار کے قبرستان لے جانے اتھوں منا مٹی دے تھلے دفنا کے واپس آ جانے پھر اتھے کملی والے نے آ جانے جیڑا تے حضور دیا ناتا دنیا تے پڑھدا ہوئے گا وہ تے کملی والے نو ویکھ کے مسکرا دے گا اسی واسطے پیر نصیر الدین نصیر فرمانے نے ایک شکل وکھائی جاوے گی فرمانے نے قبر دے اندر جانا ہے کہ ہر بندے نے جانا ہے ہر بندے نے دنیا تو چلے جانا ہے تو پیر نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ علیہ دا تخیل بیٹو آپ کی فرمانے آپ فرمانے نے ایک شکل وکھائی جاوے گی پھر تصدیق کرائی اور جاوے گی ایک شکل وکھائی جاوے گی تصدیق کرائی اور جاوے گی پھر تقدیر جگائی جاوے گی پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ تے میری تے کوئی وصیت ہے میں تے گلی گلی بازار بازار نگر نگر جا کے ایک کوئی وصیت کرنا میرے دل دی ایک کوئی خواہش ہے کہ جدوں مراں میں جمعے والا روز ہوئے جدے دل دی خواہش مل کے بولے گا جدوں مراں میں جمعے والا روز ہوئے پھر میری میت تے کلمے دا شور ہوئے اکھ کھلے تے سونا میرے کو لگاوے پڑھیں لا الہ لا حق لا مرنا دیکھ رہے ہیں ہے لیکن بندہ مرے تاد کسی نو کرنٹ لگ کے مرد ہے کوئی ایکسیڈنٹ نہ مرد ہے کسی نو ہیئر اٹیک ہوندہ ہے کسی نو شوگر کا اٹیک ہوندہ ہے مرنا دیکھ رہے ہیں لیکن مزہ تاد دے بندہ مرے لیکن حضور دے نا تو مڑے تاکہ مار کے قبر چ جاوے تو فرشتے بھی یا کرن کملی والے قبر چاند تے کملی والے دے چہرے دی زیارت کرے حضور سرور کائنات دا چہرہ ویکھے میرے بھائیو موت اٹل حقیقت ہے آج دی محفل بس سلسلہ سال ثواب دے حوالہ دے نالے جناب محترم شہباز صاحب دے والد محترم اس فانی دنیا تو چلے گئے میرے بھائیو باپ سید کی ہستی ایک ایسا انمول ہیرہ ہے کہ پوری دنیا دے بچ سی پھر کے ویکھ لئیے سانو باپ ورگا دوجا سونا تے شفیق انسان نہیں لبڑا ماں دی شان بڑی ہے مقام بڑا ہے اسی مننے آ کہ ماں دے قدمہ دے تھلے جنت ہے لیکن باپ جنت دا دروازہ ہے تے ایمانداری نہ دسو جنت چ ادوں وڑاں گے جدوں دروازہ ٹپاں گے
اسی کہیے ماں دی خدمت کر کے ماں نو راضی کرنا ہے، باپ نو اسی نعوذ باللہ گالاں کڈیے، کچھ کسے قسم دی عزت نہ دئیے ساڈی بھولے کسی دے اندر چلے جاواں گے۔ باپ دی بڑی شان ہے، باپ دا بڑا مقام ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرمانے، ایک صحابی رسول آ کے عرض کرنے لگے کملی والے سے اللہ دی عبادت کرنے ہیں، اللہ دی عبادت کر کے راضی کرنے دی کوشش کرنے ہیں، تے کملی والے سانو اے دس کہ سانو کیویں پتہ لگے گا اللہ ساڈے تے راضی ہے؟ سانو کیویں پتہ لگے گا کہ اللہ ساڈیاں عبادتاں قبول کیتیاں نے؟ تے کملی والے نے فرمایا صحابی تیرا ابا زندہ ہے۔ عرض کی تھی کملی والیا میرا ابا زندہ ہے، لیکن کملی والیا میں تے تواڈے کولوں اے پوچھے ساڈیاں عبادتاں کیویں اللہ قبول کر دے؟ سانو کیویں پتہ لگے گا ساڈا اللہ ساڈے تے راضی ہے؟ کملی والے نے فرمایا صحابی جا گھر دے اندر چلا جا کے چٹی داڑھی والے بابے نو ویکھ لے، جے تیرا بابا تیرے تو راضی ہے سمجھی اللہ بھی راضی، سمجھی اللہ بھی راضی ہے۔ ایسے واسطے میاں صاحب رحمت اللہ علیہ فرما گیا، فرمانے نے مامرے ایتھے بیکے مکدے ایتھے پیو مرے گھر ویلا اتے شالا مرنے اونا ویر کسے دے اونے تے اجڑ جانا دے میلا۔ حضور فرمایا کار جا کے ویکھ لے جے تیرا ابا راضی ہے سمجھی اللہ بھی راضی ہے۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام سفر پہ کر دیں تے سفر کرتے کرتے نہ تھک گئے، پھر کی تھی یا اللہ تھک گیا سفر کرتے کرتے تے کوئی سواری دا اہتمام ہو جائے، کوئی سواری مل جائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا موسیٰ فلاں پہاڑ تے چلا جا تے اوتھے ایک میرا یار ہے تے میری عبادت پیا کردا ہے تے او دے کول چلا جا تے اوتھے سواری دا اہتمام کر کے دے گا۔ حضرت موسیٰ چلتے چلتے نوجوان کو لائے، دیکھیں نوجوان ہے جوانی دی عمر ہے تے اللہ دی عبادت پیا کرتا ہے تے سر جھکایا ہے تے حضرت موسیٰ کول جا کے کہنے لگے السلام علیکم، تو نوجوان بول کے کہنے لگا وعلیکم السلام یا کلیم اللہ۔ حضرت موسیٰ بڑے حیران ہوئے کہ انہوں ملیا پہلی بار ملاقات پہلی بار ہوئی ہے، انہوں کیویں پتہ لگا میں اللہ دا نبی کلیم اللہ ہوں؟ ہلے دل دے اندر حضرت موسیٰ سوچ دے پہ تے انہوں نوجوان بول کے کہنے لگا حضرت موسیٰ پریشان کیوں ہوندے ہو؟ جیڑا رب تانوں میرا دس سکدا ہے او مینوں تہاڈا وی دس سکدا ہے، جیڑا رب میرے بارے تانوں دس سکدا ہے او تہاڈا مینوں وی دس سکدا ہے۔ حضرت موسیٰ بڑے حیران ہوئے تے چاروں طرف ویکھیا تے پہاڑ ہی پہاڑ دے تے دل دے اندر سوچیا کہ آپ پہاڑاں تے بیٹھ کے عبادت پیا کردا ہے تے مینوں کیویں سواری دا اہتمام کر کے دے گا؟ حضرت موسیٰ علیہ دل دے اندر سوچدے پے نے، نوجوان پھر بولیا تے کہنے لگا حضرت موسیٰ پریشان نہ ہو، تانوں سواری چاہیے ہے نا؟ ہولی جی بولو تانوں کوئی نجڑی نہ لگ جائے، اونچا بولو سبحان اللہ۔ موسیٰ تانوں سواری چاہیے ہے نا؟ حضرت موسیٰ آپ نے فرمایا ہاں جی مینوں سواری چاہیے۔ تو نوجوان نے اج کر کے سمانا والے ویکھیا ایک بدل دا ٹکڑا پیا جا رہے ہیں، انہیں اسمانہ والے ویکھ کے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا۔ بدل دا ٹکڑا زمین تے آ کے سواری دی شکل اختیار کر گیا۔ حضرت موسیٰ بڑے حیران تے پریشان ہوئے، کہنے لگے بیلی اللہ دی کنے کی عبادت کر لیا، کنک نمازاں تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لیا، اج جڑی دعا کرنے اللہ قبول پیا کر دے۔ او نوجوان دی اکھاں چ اتھرو آ گئے تے رو کے کہنے لگا لجپالا میریاں نمازاں دا کمال کوئی نہیں، میریاں تسبیحاں دا کمال کوئی نہیں، لجپالا میری ماں بڑھاپے دے اندر آ گئی، 40 سال میں اپنی ماں دی خدمت کی تھی، جدوں میری ماں دنیا تو جان لگی تے میری ماں نے ہاتھ چک کے دعا کی تھی یا اللہ میں دعا پہ دینی
جڑی گل اج میں منہ کر دیا میرا پتر پوری کردا رہا ہے اج میں ماں دعا پئی کرنی مالکا جدوں میں دنیا تو چلے آ جاواں میرا پتر جو آکھے اللہ او دی گل پوری کر دیویں نوجوان رو کے کہن لگا لجے پالا میری نمازاں دا کمال کوئی نہیں تسبیحاں دا کمال کوئی نہیں میری اماں دیاں دعاواں دا کمال فرمایا اماں دیاں دعاواں دا کمال ہے تسبیحاں دا کمال بھی کوئی نہیں نمازاں دا کمال بھی کوئی نہیں حضرت موسیٰ کہنے لگے کنی دیر ہو گئی تمہیں اتھی عبادت کرتے ہیں تو کہنے لگا حضرت موسیٰ کی دساں پتہ نہیں کنے سو سال ہو گئے تو فرمایا حیرت علی گل موت بھی نہیں آئی ایڈی گل کی تھی نا تو پھر رو کے ہاتھ بن لے ہن سنو باپ دی عزت جڑے نہیں کرتے باپ دا مقام جڑے نہیں کرتے رو کے کہنے لگا لجپالا ماں دنیا تو توڑ گئی تے باپ دی خدمت کی تھی جدو باپ دنیا تو جان لگا نا تے باپ نے بھی ہاتھ چک لے تے دعا کی تھی تے باپ آندہ ہے یا اللہ میں دعا پیا کرنا میرے پتر تو اودو تک موت نہ دے میں جدو تک اپنے نبی موسیٰ دی زیارت نہیں کروا دے فرمایا آج اگر تو آڈی زیارت کی تھی یہ تے اے باپ دے صدقے کی تھی اسی آج گرے پانچ چاہتی ماری ہے کہ اسی ماں باپ دی کنی کی عزت کرنے ہیں آج ماں واز دبے تسی آنے ہاں کیے اس طریقے دنال بلانے ہیں آج او باپ جڑا 3 منزلہ سیر تے ڈابرہ چک کے گوہاں بند کے مزدوریاں کر کے سکر دوپہر دے اندر توڑیاں ٹویشنہ دیاں فیساں پوریاں کرتا رہے ہیں آج اگر اس باپ نے بڑھاپے دے اندر توڑی ضرورت پئی تھی آج اسی انہاں تو نظرہ پھیر لیاں آج اس باپ نے اسی قدر نہیں کی تھی اے جنہ دے دنیا تو توڑ گئے انہاں نے پوچھو باپ دا غم کیے انہاں نے پوچھو باپ دا مقام کیے آج بھی انہاں دے شبراتاں دیاں نے جنہ دے ماں باپ زندہ نے ماں باپ نو ملن واسطے سیدھا نماز پڑھ کے گھر دے اندر جاندے نے تے جنہ دے ماں باپ دنیا تو تڑ گئے نے اوہی دی نماز پڑھ کے سیدھا قبرستان چلے جاندے نے قبرستان جا کے اپنی ماں تے باپ نو مل کے آندے نے اج جدوں باپ دنیا تو چلی جاوے تیاں بابل دیاں بڑیاں لاڈلیاں ہوندیاں نے باپ دنیا تو چلے آ جاوے تیاں منجیاں نہیں چھڑ دیاں پتر وراثت دے جنابے والا وارثی ہوندے نے تیاں باپ دے مسلے دیاں وارثی ہوندیاں نے باپ دی منجی دیاں وارثی ہوندیاں نے اج بھی باپ دنیا تو چلے آ جاوے عیداں تے شبراتاں آندیاں نے تیاں دروازے ویکھدیاں رہ جاندیاں نے اج بھی تیاں نو بڑا جھڑک مار دے باپ بول کے آندا خبردار میری دھی نو کچھ نہ آکھی ہلے تیرا کچھ نہیں کھاندی ادا ابا ہلے زندہ ہے خبردار میری دھی نو کچھ نہ آکھی تیاں دیاں بہاراں پہنا لے ہوندیاں نے عیداں تے شبراتاں آندیاں نے تیاں دروازہ ویکھدیاں رہ جاندیاں نے اس بوا میرے ابے نے عید لے کے آنی جدوں ابا دنیا تو چلے آ جاندے تیاں ویراں نو آندیاں نے ویرا کدی کدی پھیرا پا لیا کر اسی تینوں ویکھدے ہاں تیرے وچوں سانوں ابا پیا یاد ہوندا ہے اسی تینوں ویکھدے ہاں تیری صورت ابا پیا یاد آندا ہے جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے نے او تے قبراں ویکھ کے آندے نے سجنا نے مل لے او کنارے جو دور دے سجنا میں مل لینے کنارے جو دور دے سجنا میں مل لینے کنارے جو دور دے زندگی گزار دانگے سہارے حضور دے اج جنہ دے باپ دنیا تو چلے جاندے نے او قبراں تک تک کے آندے نے چنگی نبھا کے تڑ گئے او چنگی نبھا کے تڑ گئے دلدار جانیاں جا رب بخش تینو صدقے پیارے حضور دے سجنا میں مل لینے کنارے جو دور دے پھر زندگی گزار دانگے سارے حضور دے
حضور سرور کائنات میرے بھائیو دسیا ماں باپ دی عزت کی میں کر دی ہے. حضور دی بارگاہ ایک نوجوان آ گیا. توجہ ماں دی شان سارے سن دیو, اج باپ دی شان میں تھوڑے جے وقت اندر سنا رہے ہیں. حضور دی بارگاہ ایک نوجوان آ گیا تے آ کے عرض کی تھی کملی والیا میں اپنے ابے دی شکایت لے کے آیا. توجہ کریا جے اپنے ابے دی. میرا خیال جنہ ٹل میرا لگدا پیا نا مینوں نہیں بولنا چاہیے تے تسی سبحان اللہ کہنی تسی بول دے نہیں. اچھا بولو سبحان اللہ, محبت نہ بولو سبحان اللہ. میں نہیں دیکھا اج تک سبحان اللہ کسی نے بولی ہوئے تو شہید ہو گیا ہوگا. تو جے سبحان اللہ کہنا شہید ہو جاؤ گے اور کی چاہیے جنت چ جاؤ گے ڈائریکٹ. تے ودی نصرت خیراں نے اچھی بولو سارے سبحان اللہ. عرض کرنے لگا کملی والیا میرا ابا ہے تے جیڑی کمائی میں کما کے لیانا مینوں نہیں دیندا, سارا کچھ اپنے کول رکھ لیندا ہے. کملی والے نے نوجوان دی گل سنی نا تے حضور فرمایا کہ جا ایک صحابی نو کھڑا کیتا, جا اے دے ابے نو بلا کے لے کے آ. ہن ایمانداری نہ دسیا جے کنا کو کچھ قسمت ہوے گا جنوں کملی والے نے بلایا ہوے گا. آج کسی دی عمرے دی ٹکٹ نکل آوے تے چاواں آندا جی مینوں کملی والے نے بلایا. او بابا کنا خوش قسمت ہوئے گا جنوں واقعی کملی والے نے بلایا ہوے گا. ہیں جا کے صحابی نے دروازہ کھٹکھٹایا, بابا باہر آیا. صحابی کہنے لگے جی کملی والے بلایا. بابے نو چاہ چڑھ کے جی مینوں حضور بلایا ہے, بڑا خوش. رستے چاہ رہے ہیں کملی والے دی بارگاہ چ پہنچ گیا. المختصر حضور دی بارگاہ چ آیا. حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چ دعایا تے ویکھیا کہ پتر پہلے ہی کھلوتا تے پتر نو ویکھ کے بڑا خوش ہویا کہ میرا پتر تے پہلے لجپال دی بارگاہ چ کھڑے ہے. تے جدوں آیا تے عرض کیتی کملی والیا میری قسمت اج جاگ گئی, کی ہویا ہے اج مینوں بھی بلایا تے پتر بھی کھڑا ہے. جدو اینی گل ہوئی نا تے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج تیرا پتر آیا لیکن تیری شکایت لے کے آیا ہے. جدو بابے نے اینی گل سنی تے اکھاں چ تھرو آ گئے, رون لگ گیا. رو کے کہنے لگا لجپالا جے وقت آ گیا کہ پتر اپنے باپ کی شکایت لے کے تیری بارگاہ چ آ گیا ہے. حضور فرمایا تیرا پتر آ گیا ہے, آ کے کہندا جیڑی کمائی ہوندی ہے میرا بابل میرے کول لے لیندا ہے تے مینوں نہیں دیندا اس کمائی دے وچوں کوئی بھی حصہ. ہلے حضور سرور کائنات تے او بابا گلاں پہ کردے نے تے جبریل بھی آ گیا. بولو سبحان اللہ, تاڑے تے ملک الموت آ جانا جی. اچھا بولو سبحان اللہ. جبریل آ گیا تے جبریل نے آ کے عرض کیتی کملی والیاں گل بعد وچوں کرے آ جے. کملی والیاں پہلے بابے کولوں پوچھو راہ دے اندر جڑے اپنے بچے واسطے شیر پیا سوچدا آ رہا سی, اینو بابے نو کو پہلے او شیر سنا جڑے اپنے بچے واسطے سوچدا آ رہا ہے. کملی والے نے فرمایا بابو لا پہلے او شیر سنا دے جڑا راہ وچ اپنے بچے دے بارے سوچدا آ رہا ہے. بابے جی اکھاں چ تھروئی آ گئے, رو کے داڑھی پکڑ کے عرض کرن لگا کملی والیا میری نویں شادی ہو گئی, دعاواں کردا رہا یا اللہ پتر دے دے سکھ پتراں دی او ڈاڈی گوندی سکھ پتراں دی او ڈاڈی گوندی. ایتھے کہہ گئے لوگ سیانے او نبیاں بھی منگے ایتھے کر کر عذر بغانے. بابا کہنے لگا کملی والے آج تو میری شادی ہو گئی میں دنے بھی دعاواں کرنا یا اللہ پتر دے دے, راتی بھی دعاواں کرنا یا اللہ پتر دے دے. کملی والے اللہ نے پتر دے دیتا, میں دے بڑے لاڈ لڈائے نے مزدوریاں کر کے انہوں جوانی تک لے کے آیا. کملی والے جو منہ کردا رہے میں پوری گل کردا رہا. لجپالا میں دے نال بڑا ہی پیار کرنا لیکن لجپالا جو میرا کلیجہ پھٹ گیا تیری بارگاہ چ میری شکایت لے کے آ گئے. کملی والے بھی رو رہے, صحابی بھی رو رہے. کملی والے میں اندے کر کے ہوتا جنابے والا گریبان پکڑیا, تینوں جوان دا گریبان پکڑ کے جھوڑا دیتا. تینوں جھوڑا دے کے کملی والے فرمان لگے اللہ دی کچہری دے جج دا فیصلہ ہے تو ہی ایسے بابے دے تیرا مال بھی ایسے بابے فرمایا تو بھی ایسے بابے دے تیرا مال بھی ایسے بابے دے. عرض کی تھی کملی والا پہنا دیاں جوان نے جوانی دی حالت دے اندر نے شادیاں ہونے والی نے جڑی کمائی لے آ کے دیتا رہے میں جوڑا نیا جہیز بنا رہے ہیں تے اج اے وقت آ گیا کہ پتر تہاڈی بارگاہ وچ میری شکایت لے کے آ گیا ہے, اج باپ دی شکایت لے کے آ گیا ہے. کملی والے نے نوجوان کو چنگی طرح جھنجھوڑا مار کے حضور فرمایا ہے میری گل یاد رکھی میرا فیصلہ تو بھی ایسے بابے دا تیرا مال بھی ایسے بابے دا. اج اگر اسی کمائی ہے اسی اپنے گریباں وچ پہلے
ਝਾਤੀ ਮਾਰੀਏ, ਅੱਜ ਅਸੀਂ 10 12,000 15,000 20,000 ਕਮਾਉਣ ਲੱਗ ਜਾਈਏ ਤੇ ਅਸੀਂ ਮਾਂ-ਬਾਪ ਨੂੰ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਆ ਕਿ ਖਰਚਾ ਬੜੇ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹ ਵਕਤ ਭੁੱਲ ਗਏ ਹੋ ਕਿ ਜਦੋਂ ਟਿਊਸ਼ਨ ਵੀ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਸੋ, ਸਕੂਲ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਸੋ ਤੇ ਅੱਬਾ ਇਕੱਲਾ ਹੁੰਦਾ ਸੀ ਤੇ ਖਰਚੇ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਪੂਰੇ ਕਰਦਾ ਸੀ। ਅੱਜ 10 ਜੀ ਹੋ, ਭੈਣ ਭਰਾ 10 ਜਾਣੇ ਹੋ ਤੇ 10 ਜਾਣੇ ਮਿਲ ਕੇ ਦੋ ਮਾਂ-ਬਾਪ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਦੇਖਭਾਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਹਰ ਚੀਜ਼ ਫਰਾਹਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਤੇ ਉਹ ਇੱਕ ਇਕੱਲਾ ਬਾਬਾ ਹੋ ਕੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸੰਭਾਲਦਾ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਜ ਅਸੀਂ ਆਪਣੇ ਗਿਰੇਬਾਂ 'ਚ ਚਾਕੀ ਅਸੀਂ ਕੀ ਕਰਦੇ ਪਏ ਹਾਂ? ਦੁਨੀਆ ਨੇ ਖਤਮ ਹੋ ਜਾਣਾ ਹੈ। ਅੱਜ ਕਿਸੇ ਦੇ ਸਾਲੇ ਸਾਹਿਬ ਦੀ महफिल 'ਚ ਬੈਠੇ, ਕੱਲ कोई बेगा साढ़े वास्ते बख्शी की दुआ करने वास्ते। मेरे भाइयों, बाप का भी बड़ा मुकाम है, माँ की भी बड़ी शान है। हजरत अबू हुरैरा कमली वाले दी बारगाह च तशरीफ फरमान ते रो रहे हैं। हजूर फरमाया अबू हुरैरा की होया है? ते अर्ज कीती कमली वाले जेड़ियां गल्लां तुसीं करदे हो ना, मैं जाके अपनी अम्मा दे सामने दसना ते अम्मा काफर है ते मैं कलमा पढ़िया है ते जदों तुहाडीआं गल्लां अम्मा दे सामने दसदा वां ना ते अम्मा तुहानूं गालां कढदी है ते मेरे को बर्दाश्त नहीं होंदा। नाउज़ बिल्लाह, मेरी मां तुहानूं बुरा आंदी है। हजरत अबू हुरैरा हुजूर दी बारगाह च फरमान मां गालां कढदी है ते कमली वाले मेरे को बर्दाश्त नहीं होंदा ते जेड़ियां गल्लां तुसीं करदे हो ना, मैं तुहाडीआं गल्लां सुनना वा ते जाके घर मां सामने दसना वा। हुण ईमानदारी नाल दस्सिया जे जेड़ा किसी दा यार होवे फिर गल ते उसी दी करदा है ना। होवे हुण हुजूर दा आशिक है, होवे हुजूर दा आशिक ते गल करे दुनिया वालियां दी, हो नहीं सकदा। इसी वास्ते मियां साहब फरमांदे ने, जो कोई जिसदा कोई आशिक होवे ते उसे दी गल करदा ते सौ सौ मकरी बहाने करे के ओ दे मरने मरदा। कमली वाले अम्मा सामने गल्लां करना ते अम्मा गालां कढदी है। एक दिन हज़रत अबू हुरैरा हुजूर दी बारगाह च आए ना ते बड़े चुप बैठे ते हुजूर फरमाया अबू हुरैरा की होया? कमली वाले मां नाल ताल्लुक खत्म कर रहे हैं, अपनी मां नाल ताल्लुक तोड़ रहे हैं। हुजूर फरमाया क्यों? कमली वाले तुहाडीआं गल्लां मां सामने करना, मां तुहानूं गालां देंदी ते कमली वाले तुहाडे तो मेरे वर्गियां मेरी मां वर्गियां 100 मावां भी तुहाडी जुत्ती तो करवा हैं जेड़ियां तुहानूं गालां देन साडी लगदी। अज असीं आने नहीं जाई, कोई किसी ने कुछ कहता तो कहण दिओ भाई, गुस्ताख लगे फिर दिन सानू कोई परवाह नहीं। वेखो सहाबियां दा अकीदा, सहाबी सन ना भाभी नहीं सन, सहाबियां दा अकीदा सी। अर्ज कीती कमली वाले मेरियां मां वर्गियां हज़ारां मावां तुहाडे तो कुर्बान, मेरा कोई ताल्लुक नहीं मेरी मां दे नाल, तुहानूं गालां कढदी है मेरे को बर्दाश्त नहीं होंदा। हजूर दी बारगाह च रो रहे ते कमली वाले फरमाया हुण की चाहना है? ते हुण सुनिया जे कई वक्त हुंदा है मंगण वाला। हजूर दा दरिया रहमत जोश सी ते अबू हुरैरा ने वेख लिया कि कमली वाले खुशहाल मूड च ने हैं ते अर्ज कीती कमली वाले तुहाडा ते कुछ नहीं जाना ते तुसीं इंज करो, हाथ जरा चुक के मेरी मां वास्ते दुआ करो, जिवें मैं तुहाडा गुलाम बनिया मेरी मां भी तुहाडी गुलाम बन जावे। तुहाडा ते कुछ नहीं जाना, तुहाडे ते हाथ उठने ते अल्लाह कबूल कर लेना। हजूर फरमाया अच्छा जी बड़ी गल है। कमली वाले ने हाथ चुके। हजूर सर हम तवज्जो करिया जे जेड़ी गल है ना वहां ते मैं मुजरम किताबां च गल की लिखी इंज करके कमली वाले ने हाथ चुके ते उधरों हजरत अबू हुरैरा ने दौड़ लानी शुरू कर दी। हजरत अबू हुरैरा मदीने दी गलियां दे अंदर दौड़े ने, रस्ते दे अंदर सहाबी ने टक लिया ते कहन लगे अबू हुरैरा किथे पिया जा रहे हैं? ते अबू हुरैरा कहन लगे बेलिया घर पिया जाना, मैं घर जाके वेखना चाहना वा, पहले मैं घर जाना या मोहम्मद दी दुआ जाती है, पहले मैं घर जाना या कमली वाले दी दुआ पई जाती है। जाके अबू हुरैरा ने दरवाजा खटखटाया, अम्मा ने दरवाजा खोले नाले दरवाजा खोल दिए, नाले मोहम्मद दा कलमा पढ़ दिए, नाले कमली वाले दा कलमा पई पढ़ दिए। ते अबू हुरैरा ने आख्या अम्मा कमली वाले दा कलमा किवें पढ़ लिया आई? ते मां रो के कहन लगी पुत्रा की दसां, जेड़ा उठे बह के मेरे हक च दुआ कर सकदा है ओ मेरे वेड़े आके मैनू कलमा भी पढ़ा सकदा। जेड़ा उठे बह के
मेरे हक दे अंदर दुआ कर सकता है, मेरे वेड़े आके मैनू कलमा भी पढ़ा सकता है। मेरे भाईओ मां दा बड़ा मकाम, बाप दी बड़ी शान। कमली वाले ईशा दी नमाज पढ़ाई, आखिरी गल तवज्जो, ईशा दी नमाज कमली वाले पढ़ाई ते नमाज पढ़ा के कमली वाले ने सलाम फेरिया ते कमली वाले रोन लग पे। हजूर सरवरे कायनात होए, हुन हजूर दे आशिक सन सारे यार, हजूर दे सहाबा। जो हजूर सरवरे कायनात रोए ना ते सहाबा को वेख्या ना गर्ज की कमली वाले रोए क्यों जे, वजह की है? रोए क्यों जे, वजह की? हजूर फरमाया सहाबा ज मेरा दिल करदा सी, तवज्जो करे अज, अज मेरा दिल करदा सी ईशा दी नमाज में पढ़दा हुंदा, रकत पहली होंदी अलहम शरीफ में पढ़दा हुंदा, ते मेरी मां मैनू पर्दे विचों आवाज देंदी मुहम्मद। फरमाया मेरा दिल करदा सी मैं रब दी नमाज छड्ड देंदा, अपनी मां दी गल सुनन चला जांदा। किन्ना क दिल करदा होवेगा लजपाल दा कि अज मैनू मेरी मां आवाज दे के बुलावे, किन्ना क दिल करदा होवेगा जे मेरा बाप होंदा ते मेरे लाड लडांदा, किन्ना क दिल करदा होवेगा। हजूर सरवरे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने ते एक इंज करके साबी फरमांदे ने, बुड्ढी जी माई, तवज्जो भाई, माई बुड्ढी जी है ते इंज करके ना गली दा मोड़ मुड़ी ते हजूर सरवरे कायनात ना इन्नी क जल्दी नाल उठे कि हजूर जेड़ी कमली लिती सी साहबा फरमांदे ने जमीन ते डिग गई, जिदा जिक्र कुरान च या अय्युहल मुज़म्मिल। अल्लाह फरमांदा मैनू कसम है उस कमली दी जेड़ा कमली वाला लैंदा है, जिदे एक एक धागे वास्ते जन्नत दीयां हूरां तरसदियां। फरमाया इन्नी क जल्दी नाल खड़ा होया, वो कमली जमीन पे डिग गई। फरमाया कमली वाले जल्दी जल्दी गए थे जाके उस बुड्ढी माई ने, मुंह च दंद भी कोई नहीं, चिट्टे बाल ने ते बुजुर्गी दा आलम है, ओनू कमली वाले लेके आए ते हजूर सरवरे कायनात ने ना कमली जमीन पे बिछाई ते उस कमली दे उत्ते माई नू बिठा दिता ते माई नू बिठा के कमली वाले हुण कदी माई दा हाथ पे चूमदे हैं, कदी पेशानी दा बोसा लैंदे ते नाले रोंदे ते माई थोड़ी देर गुजरी ते कहन लगी मुहम्मद मेरे जान दा वेला हो गया, शाम तैयारी ते जान दे। कमली वाले फरमाया अम्मा जी थोड़ी देर होर रुक जाओ। साबी फरमाने ने सारा मंजर वेख रहे लेकिन साडे कोई जरूरत नहीं, ਅਸੀਂ ਪੁੱਛੀਏ कि कमली वाले आखिर माई केड़ी है खुशकिस्मत जिदे वास्ते तुसी कमली जमीन ते बिछा छड्डी, ए केड़ी खुशकिस्मत माई है। साबी फरमांदे ने थोड़ी देर गुजरी ते अम्मा कहन लगी मैनू जान दे। कमली वाले दी अखां जथरू आए, उठा के अम्मा नू उसी चौक दे अंदर ओ गली दे मोड़ दे अंदर छड़ के हुजूर आए ते आके रोन लग गए। ते साबी ने अर्ज कीती कमली वाले आ केड़ी खुशकिस्मत माई है जिदे वास्ते तुसी अपनी कमली जमीन ते बिछा छड्डी। कमली वाले जिदे नाल एडा प्यार पे कर दे हो, सारी दुनिया तुहानू वेख के खड़ी हो जाती है, सारे नबी जनाबे वाला तुहानू वेख के खड़े हो जाते ने, सारी दुनिया तुहाडे इस्तकबाल वास्ते खड़ी होंदी है, लेकिन अज तुसी उस माई वास्ते खड़े हो गए हो। लजपाला किन्नी को खुशकिस्मत हो माई है, लजपाला ओ केड़ी माई है जिदे वास्ते तुसी खड़े हो के अपनी कमली थल्ले बिछा दी है। ते लजपाल रो के कहन लगे साहबा की दसा केड़ी माई है, ए मेरी ओ माई है जिदे विचों अल्लाह मैनू गजा दी है, ए कोई आम माई नहीं, एदा नाम अम्मा हलीमा सादिया। दा नाम अम्मा हलीमा सादी है, एदा नाम अम्मा हलीमा सादी है। ए मेरी मां है। मेरे भाईओ अज मां तुर जावे, अज बाप तुर जावे, उन्हां को पुछो जिन्हां दे मां कोई नहीं, जिन्हां दा अज मां बाप मजूर भी होण ते मंजी ते होण ते हौसला हुंदा है कि मां बाप हैं मंजी ते हैं, चाहे बोलदे नहीं चाहे उठदे नहीं लेकिन है नहीं। लेकिन जदों मंजी वेली हो जाए फिर उन्हां पुत्रां नूं पुछो कि मंजियां वेख के उन्हां दा की हाल होंदा है, मां नूं याद करके बाप नूं याद करके। इसी वास्ते मियां साहब फरमागे दर्द होवे दर्द होवे ते यारो हाय निकले हाय इथे रोंदे भरे भरे हवा ओना कोलो ओ जा पूछे मोहम्मद उमर जान जिना दिया मावा ते उचियां लमियां ओ सब्ज़ खजूरा पत्थर जिना दे सारे
जिस दम नाल ओ प्रीत असानो सानो यो दम नजरे नया वे गलियां साको ओ खिंज खिंज ओ खावे साड़ा वेणा कनगढ़ खावे गुलाम फरीदा उथे की वसना ओ जिथे बाप नजर ना आवे गुलाम फरीदा उथे की वसना जिथे बाप नजर ना आवे। मेरे भाइयों तकरीर खत्म हो, 1-2 मिनट सिर्फ लम्हा फिक्रिया। तकरीर क्योंकि बड़ियां तुसीं सुनियां, मेरी औकात की है, मेरे तो अच्छे अच्छे खतीबां तुसीं सुनदे हो, लेकिन आखिर में लम्हा फिक्रिया मैं देना चाहना निचोड़ तकरीर दा। असी अगर माँ बाप नंदन साडे जिन्हां दे नहीं अल्लाह उन्हां दी बख्शिश फरमाए, जिन्हां दे हैं। मेरे उस्ताद फरमांदे हुंदे सन, उन्हां दी गल मैं सुनान लगा। आप फरमांदे सन जदों माँ बाप जवानी दे अंदर होण, तवज्जो करे आज गल, जदों माँ बाप जवानी दे अंदर होण ते बच्चे बचपन दे होण, छोटे होण ते बच्चे माँ बाप दी जेबां छत मारदे ने इस लालच नाल कि सानू गोलियां ते टाफियां लभणगीਆਂ। एनजीए बोलते नहीं, किस नीयत नाल बच्चे हथ मारते हैं माँ बाप की जेबां, सानू की लभणगीਆਂ गोलियां या टाफियां या पैसे लभणगे। तो उस्ताद रो के आंदे ने पुत्रो जदों माँ बाप बुढ़ापे च चले जाण ते तुसी जवान हो जाओ ते पुत्रो फिर भी माँ बाप की जेबां छत मारिया करो। तो पूछा उस्ताद जी उदों को मारिए? तो उस्ताद रो के आंदे ने पुत्रो जो इस नीयत ना मारिया करो, पहले गोलियां टाफियां लभदियां सन, हुण जन्नत दीयां टिकटां लभणगीਆਂ। हुण बुढ़ापे च नहीं असीं जवानी च, हुण जन्नत दीयां टिकटां लभणीਆਂ। शेख शादी शराजी फरमांदे ने एक पुत्र दुआवां लै लै के बाबे ने दिता, अल्लाह पुत्र दिता, ओदी परवरिश कीती, PhD कराई, पढ़ाया लिखाया, ओदी शादी कर दी, मां दुनिया तो तुड़ गई, बाबा कल्ला रह गया, पुत्र दा विआह कीता। हुण नो कहन लगी शेख शादी शराजी गल लिखी है ते बिल्कुल अज दे दौर दे मुताबिक उन्हां गल लिखी। आप फरमांदे पुत्र दा विआह कर दिता, बाबा बुजुर्ग हो गया, नो घर आ गई ते नो कहन लगी जी तेरा आपा खंगदा है ते मेरे को बर्दाश्त नहीं होंदा ते अब्बे नूं ओ नुक्कर वाला कमरा दे दे। पुत्र ने बीवी दी गल मन्नी। कई होंदे ना रन मुरीद, कई ते पीरां दे मुरीद, कई रन भी होंदे ने जेड़े बीवियां दे पिछे लग के मां बाप दे नाल बुरा सलूक करदे ने। अल्लाह करीम सानू इंदियां हरकतां तो महफूज फरमाए। उन्हें की कीता, बाप दी मंजी चुकी ते ओ नुक्कर वाले कमरे च लै गया। अल्लाह ने उन्होंने भी पुत्र दे दिता, उन्होंने पुत्र दे दिता। नो कहन लगी जी अब्बा तेरा रात को खंगदा है ते मेरे को बर्दाश्त नहीं है ते अब्बे नु चुक के बाहर ले जा, किधरे ओल्ड हाउस अंदर रखिया। उन्हें की कीता जी, बाप नु लिता, नाल बच्चा सी छोटा ओदा पुत्र, ओनू लिता, बाप नु चुकिया, घरों एक कंबल लिया पुराना जा ते जंगल च लै गया। जाके अपने बाप नु ना जनाबे वाला दरख्त नाल ढोल टेक लवा दी ते कंबल का टुकड़ा सुट के वापस आने लगा। ते पुत्र छोटा सी कहने लगा पापा जी ये कंबल के 2 हिस्से कर लो, एक मुझे चाहिए। उन्हें आख्या पुत्र तेनू की चाहिए? दादा तेरा इत्थे नप के मैं चलना जिंदा ही ते घरों तेनू नवा कंबल दे देंगे ते पुराना एक गंदा, तू की करना है? तो सुनो बच्चे दी गल। बच्चा कहने लगा अब्बा मैं इस वास्ते हिस्सा एक मंगदा पिया कंबल दा, अज जिवें तू अपने अब्बे नू इत्थे सट के चलना है, कल नू तू जवान होएगा तेनू भी इत्थे नप के जावांगा। कल नू तू जवानी दे अंदर बुढ़ापे दे अंदर होएगा, मैं जवानी च होवांगा, तेनू भी इत्थे नप के जावांगा। मेरे भाईओ दुनिया मका फाते अमल है, जेड़ा आया उन्हें एक ना एक दिन दुनिया तो जाना है। कोई बंदा ऐसा नहीं जेड़ा दावा करे मैं इत्थे रहना है। आज माँ बाप की खिदमत करके माँ बाप को राजी करो। अल्लाह की कसम उठा के कहना मिंबरे रसूल से बैठा, दुनिया ते भी वारे न्यारे ने, मैदान महशर भी वारे न्यारे हो जाएंगे, किसी के इंज हाथ नहीं फैलाना पवेगा। अज असीं खिदमत करके वेखिए तो सही सानू मिलदा की है। अज बंदे बड़े बड़े आंदे ने मैं तेरे बगैर जिंदा नहीं रह सकता, तू मर गया तो मैं भी मर जाना है। तो जदों मरदा सब तो पहले वही आंदा जी जनाजे का जल्दी ऐलान कराओ, टाइम थोड़ा है। हकीकत अर्ज करदा पिया, कोई किसी के बगैर मरदा, बोलो कोई किसी दे, मैं तू नहीं रहा तो मैं भी नहीं रहना, किथे दुनिया जा रही है, बंदे दुनिया तो जा रहे हैं, सियाने जी तू मर गया, इंज कोई नहीं होता। तकरीर खत्म है, आखिर के अंदर मोहम्मद अली बूटा गुजराती बड़ी सोहनी गल लिख गया, वो शेर पढ़िए तो असीं इंशाअल्लाह खत्म शरीफ पढ़ने आ। ते बूटा गुजराती बड़ी सोहनी गल लिखिया, फरमागे जेड़े कहंदे सी मरांगे, रिजवान भाई अल्लाह करीम आपनू सलामत रखे, जेड़े कहंदे सी मरांगे ओए नाल तेरे
اج انہاں وی بازیاں اوے ہریاں نے جڑے ترس دے سدید نو دنے راتی اج انہاں وی باریاں اوے ماریاں نے تے جدوں باغ وچ خزانے اوے وال کھولے تے پنچھی اڑ کے مار اڑا محمد بوٹیا جھوٹا یہ جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں اللہ کریم مرحوم دی کامل بخشش فرمائے جس دے سال سوا واسطے سی بیٹھے ہیں اللہ کریم انہاں دے کار والے صبر جمیل عطا فرمائے اللہ کریم مرحوم دی